امی جی، اک سرکس دے وچ نا، ہاں جی۔ اک سرکس والے نے نا اپنا بچہ مونڈھیاں تے بٹھایا۔ ہاں جی۔ تے اک عمارت توں نا دوسری عمارت تے رسے دے اتے چل کے تے جا رہیا آ۔ اچھا۔ لوک تھلے دیکھ رہے آ کہ بئی بڑی گل آ، وی بچہ وی اپنا اتے مونڈھیاں تے بٹھایا، ہاں۔ تے رسے دے اتے جا رہیا۔ ہاں۔ اک عمارت توں ٹردا ٹردا رسے دے اتے اتے دوسری عمارت تے پہنچ گیا۔ ہاں۔ جدوں سرکس والا نا دوسری عمارت تے بچے اپنے نوں مونڈھیاں تے بٹھا کے پہنچیا تے بھائی جی عوام نے تاڑیاں تے بلے بلے کہ یار کیا بات ہے۔ ہاں۔ وی بڑا مطلب مہارت رکھدا اے بندہ۔ ہاں، ہاں۔ تے جدوں تاڑیاں وجان لگ گئے نا، ہاں۔ تے اوہ جیہڑا سرکس والا سی، اوہناں نوں بندیاں نوں کہندا، گل سنو کہ مینوں اینا دسو کہ میں دوبارہ واپس جا سکدا آں؟ اچھا۔ اوہ سارے کہندے، ہاں، توں جا سکدا، ایہہ کیہڑی گل آ؟ اوہ کہندا، یار دیکھ لو، میں جا سکدا؟ اوہنے کہیا، ہاں، جا سکدا۔ اوہنے کہیا، پکے یقین نال کہنے آ جا سکدا؟ اوہناں نے کہیا، ہاں جی، یقین نال کہنے آں جا سکدا۔ کہندا، بھروسہ میرے تے؟ کہندے، ہاں جی، بھروسہ، جا سکدے آں۔ اوہنے کہیا، ایداں کرو فیر، اپنا کوئی بچہ میرے مونڈھیاں تے بٹھا دیو۔ اوہ سارے چپ۔ کہندا، تہانوں تے یقین آ کہ میں جا سکدا آں؟ اوہ کہندے، نہیں، اسیں بچہ نہیں بٹھانا۔ ڈر گئے تھوڑے جیہے۔ کہندا، فیر چلو کسے نوں، اپنے تے بچیاں تے تاں نہیں، اپنے آپ نوں میرے اتے بٹھا دیو، میں تہانوں لے جانا۔ ہاں، آپے ہی بیٹھ جاؤ۔ ہاں، کہ تہانوں تے یقین آ؟ اوہنے کہیا، نہیں، اسیں نہیں ایداں کرنی، آپ وی نہیں بیٹھنا، ڈر گئے۔ اوہ بندے نے بڑا سوہنی گل کیتی، کہندا، گل ایہہ آ کہ یقین ہور چیز آ، بھروسہ ہور چیز آ۔ ہاں جی۔ میں تہاڈے کولوں پچھیا، تہانوں یقین آ کہ میں چل جاؤں گا؟ تسیں کہیا، ہاں، یقین آ۔ میں کہیا، بھروسہ آ؟ تسیں کہیا، ہاں، بھروسہ آ۔ جے بھروسہ ہوندا نا، تے تسیں کوئی بچہ آپ میرے مونڈھے تے بٹھا دیندے یا آپ آ کے بیٹھ جاندے۔ تہانوں میرے تے یقین آ، بھروسہ کوئی نہیں۔ ہاں، اللہ پر بھروسہ نہیں ہیگا۔ ہاں جی، ایسے طریقے نال تسیں جدوں دعا کردے آ نا، ہاں جی۔ اسیں یقین نال دعا کردے آں کہ انشاءاللہ سانوں آہ چیز مل جائے گی، مل جائے گی۔ لیکن اللہ تعالیٰ تے بھروسہ نہیں کردے ہیگے۔ ہاں جی۔ دعا تے اسیں، ساڈا یقین آ کہ اسیں دعا کراں گے، اللہ تعالیٰ قبول فرما لے گا، ہاں۔ لیکن اسیں اللہ تعالیٰ تے بھروسہ نہیں رکھدے، تھوڑا انتظار نہیں کردے۔ ہاں جی۔ اسیں کہنے آں، نہیں، کتھے ہونی اے چیز پوری۔ ہاں۔ اللہ تعالیٰ تے یقین وی رکھو تے بھروسہ وی رکھو، ہاں جی۔ پر یقین ہور چیز آ، ہاں۔ بھروسہ ہور چیز آ۔ تے ساڈی ویڈیو چنگی لگی آ تے لائک، کمنٹ، شیئر ضرور کریو۔ ہاں۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔